السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ اج با وطن عزیز دا موسم انجے، بھائی میں دس نہ سکنا کنجے۔ بھائی او ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑوتی ہے تے کالے تے چٹے بدل ہن آسے پاسے، تے بڑا کو نظارہ بنائی کھڑوتے ہن۔ تے بدریں بھی ماں لگنا 10 تاریخ دے اگے پچھے ہی ہے، ماں ہن ایگزیکٹ یاد نہیں، باقی اے وے۔ تے اتھوں یاد آیا بھائی، جے ہن تاں موسم ویکھیے تاں بالکل گل ہور ہے، پر اصل جیہڑی بدریں دی دھپ ہے نا، او بہوں ڈاڈھی شمار کیتی ویندی ہے دیسی کھاتے اچ تے زمیندارے اچ۔ کیوں جے سارے دا سارا انحصار پرانے زمانے اچ موسماں دے نال ہونا ہے، فصلاں دا، ساریاں کماں دا۔ تے بدریں دی دھپ اتنی ڈاڈھی ہونی ہے بھائی، اوہدا سیک، لیاریاں جیہڑیاں چرنیاں ہن بدریں دی دھپاں اچ، ان دودھ گھٹا وینیاں ہن، گائیں یا مجھیں۔ تے او شاعر بھی آکھے آ، غالباً عاقب ستیانوی، ہک چنگا شاعر ہے پنجابی دا، بھائی، کدے میرے شریکاں نوں چا انج تارے تکاویں ہا، جے سورج بن کے بدروں دا سویلے سر تے آویں ہا۔ او شاعر ایہہ خواہش کرینا پیا اپنے عزیزاں کولوں، اپنے پیاریاں کولوں، بھائی، ان اوہدے دشمناں سیک دیویں نا۔ تے انج دا ہوویا بھائی، جکن بدریں دی دھپ چڑھنی تے دسینی نا، اترا بھائی سیک ہوویا اوہدے دشمناں، اوہدے سجناں کولوں۔ پر شاعراں شودیں دیاں خواہشاں کدے پوریاں تھیاں؟ تے اصل تاں اس ویڈیو دا مقصد تساں اکھان سناونا بھائی، چار چتر تے چار بچتر، چار چاں تے چار بچاں، انہاں کو بچاں تاں تاں گھر ونجاں۔ ایہہ ہن فصل پئی ابھر کے ایہہ گل کرینی ہے بھائی، ہن جیہڑے دیہاڑے ہن نا، 16 دیہاڑے میں گنے ہن، ان بھائی مینڈے کن بہوں اوکھے ہن، موسمی حالات بڑے سخت ہن۔ انہاں کولوں اگر میں بچ گئی اس تاں وت میں خیری زمیندارے دے گھر اپڑ ویساں۔ ایہہ چار چتر تے چار بچتر، انہاں بدریں دے آخری اٹھ دیہاڑے، تے چار چاں تے چار بچاں، انہاں اسیں دے پہلے اٹھ دیہاڑے۔ ان گرمی دے لحاظ نال شدید ہونے۔ اونج تاں موسم چنگا بھلا بدل وینا، پر انہاں دی بھی دھپ جیہڑی ہے اس وچ چبھن بہوں زیادہ ہونی۔ تے مینہ شینہ تھینے رہون تاں وت تاں ٹھیک ہونا، جیکوں زمیندارا حساب ہے بھائی، ساون سرے تے بدریں ترے، اسیں ہک جیہڑا لائے سک۔ انج تاں مینہ تھیون، جیہڑی زمینداری خواہش ترتیب ہے تاں اس دے نال تاں وت کونی ایڈا فرق پونا۔ تے انج ہے بھائی، اگر موسمی حالات زیادہ سخت ہوون تاں وت بڑا فرق پونا۔ تے انشاءاللہ وت ملاقات ہوسی۔ رب راکھا۔